ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਕਮਲੀ ਵਾਲਾ
اعظم شان صدیق کی پوچھنا ہے ایک یار ہزاراں بولو ایک یار اللہ فرماتا ہے میری قدرت دی نظر دے وچ میں ہیرے چن چن کے نا مصطفیٰ دی بارگاہ تے آ کے رکھے اونا اول العظم وچوں اللہ فرماتا ہے چار آسمانی کتاباں کنیاں چار آسمانی پر میں پھر میں انہاں وچوں چار چن لئی ہاں مصطفیٰ دے غلاماں وچوں چار یار چن لئے سبحان اللہ اوڑے چواں کتاباں وچوں پھر میں قرآن چنیا سبحان اللہ مصطفیٰ دے غلاماں وچوں پھر میں صدیق نوں چنیا سبحان اللہ یا اللہ پھر کی ہویا میرا رب فرماندا ہے میں محبوب دی عظمت واسطے پھر انہاں دیاں جنت دیاں فرداں محبوب نو دے دیتیاں کملی والے جنو دل کر دے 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 جنو امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جنت دیاں فرداں توجہ ہوے تے لیکن بندہ زمین دا پیانا دیندے تے پھر فرد نکل آوندی اے اودے نام دی فرد نکلدی اے جڑا مالک ہوے پھر کی ہوندا جدو ملکیت بن جاندی اے پھر اودے نام دی زمین او خود مالک بن جاندا اے سمارے کلی دی مولا علی نے منیا
سننا ایک شدا کی دیو وجہ کی یہ نہیں صرف کلمہ پڑھے انہیں کلمہ پڑھیا تے نال کلمے والے نو بیٹھے سبحان اللہ انہیں صرف قران پڑھیا انہیں قران پڑھیا تے قران والے نو بیٹھے اے او پہاڑ دا سونا پیا دیندا او ایک شدا کی دیو پیا دیندا اور میرے آقا فرمان میرا صحابی بڑھ جائے میرا امتی بولو کٹ جائے گا یہ میرے مصطفیٰ نے بیان فرمایا میرا صحابی نبی پاک علیہ السلام کے دانے جہاد وچ ایک کافر آیا تو دی بار گچ آندا آ کی پیا ہو پر میں جنگ بھی ہوں گی کدے نال فرمایا ادھر اسلام میں نہیں ادھر کفر ہے نیڑے ہو کے آتا ہے کوئی لوگ کلمہ پڑھا تو کوئی لوگ جنگ لڑا حضور فرمایا کوئی لوگ کلمہ پڑھ ٹھیک ہے تو جو آپ بھی ہو گئے کوئی لوگ کلمہ پڑھ صحابی نے پڑھیا کلمہ تے جنگ کرن لگ پیا کی کرن لگ پیا جنگ کرن لگ پیا جب جنگ کرتا ہے پیا نا تے جنگ کردیا کردیا نا وہ صحابی ہو گیا شہید ہو گیا کلمہ پڑھیا جنگ کرتا تھے شہید ہو گیا میرے مصطفیٰ نے فرمایا اعملہ قلیلی و اجیرہ کثیرہ فرمایا عمل تھوڑا کیتا تو اجر چوکھا لے گیا اعملہ قلیلہ و اجیرہ کثیرہ فرمایا عمل تھوڑا کیتا تو اجر محبت والے بیٹھے ہو پوچھنا نماز انہیں کو نہیں پڑھی وقت نہیں نہ ملیا نماز انہیں کو نہیں پڑھی روزہ انہیں کو نہیں رکھیا حج انہیں کوئی نہیں کیتا زکات انہیں کو نہیں دیتی قربانی انہیں کی کو نہیں کیتی حضور فرما دے نے آمیلا قلیلا و اوجیرا کثیرا عمل تھوڑا کیتا سو اجر بڑا چوکھا رہ گیا ہے میں حیران میری سکان ویکھیا تے تنو میرا میرے دیکھن والے کیا
نتابی اوہدے تے وی جہنم دی اگ حرام ہو گئی ہے حضرات پھر کہنا پڑے گا کوئی بندہ قران دی تلاوت کر کے قاری بن سکدا ہے قابل حج کر کے حاجی بن سکدا ہے کوئی زکات دے کے بندہ سخی بن سکدا ہے کافروں نہ لڑ کے بندہ میدان دا غازی بن سکدا ہے پر قیامت تک کوئی صحابی نہیں بن سکدا اور لوگ قاری بندے رہن گے لوگ نمازی بندے رہن گے لوگ حاجی بندے رہن گے لوگ غازی بندے رہن گے پر صحابی نہیں بن سکدا وجہ کی ہے اس صحابی بنن والی تیری سنت جنہ محبوب نو ویکھے او اس عاشق دی گل سناواں جن نے بن ویکھی رسول دا کلمہ پڑھے سبحان اللہ حضور دے صحابی دی بات سناواں کلمہ پڑھے دور کسے پنڈ وچ رہندا ہے دور کسے پنڈ وچ او تو سنیا ہے کوئی وجو ہاتھ دے چہرے والا ہے سبحان اللہ کوئی بلے دی اسلفا والا ہے کوئی حامیم دے گنگل والا ہے سنیا ہے سن کے یار دا کلمہ پڑھ لیا مقدر نے ساتھ دیتا ایک دن ٹریا ٹریا تے مکے آ گیا کعبے دا طواف کرن واسطے مکے آ گیا پر رسول نو ویکھیا کلمہ پڑھے یار دا ہواواں تے فضاواں وچ مصطفیٰ دی نبوت دی شہادت خوشبو پھیل گئی تے کلمہ پڑھیا حضور دی بارگاہ وچ دل کی تم مکے دا آنا آیا تے کعبے دا طواف کراں کڈے نصیباں والے نے جڑے اللہ دے گھر دا طواف کردے سبحان اللہ اللہ سارے نوں نصیب کرے آمین توجہ کرو گے تے مزہ آوے گا سبحان اللہ تے مزہ اون ہی ہوندا جے دل وچ حضور دا پیار ہو سبحان اللہ محبت لے کے بیٹھیا کرو پنڈ دا رہن والا ہے پنڈو اتحادی ہے نواں نواں مسلمان ہویا ہے کلمہ رسول دا پڑھ بیٹھے پر رسول نو ویکھیا نہیں آ گیا مکے وچ خیال آیا ہن مکے وچ آ گیا تے کعبہ ویکھ لیا کعبے آیا تے دل کیتا طواف کر لیا ہن کعبے دا کردا پیا طواف کیتے کردا طواف کیا کردا ہے قسمت دا ستارہ چل گیا رب دے ماہی عرشاں دے راہی وی اوتر لیا ہوئے فرمایا پڑھتے میری کوئی نقل پیا اتار پیچھے بڑے غصے نال پھر اگے ٹور پہ پھر کہ
یا کریم ہو یا سارے بولو تے میں گل شروع کرا سبحان اللہ اگے تے ٹردا تے یا کریم ہو تے سونا پیچھے پیچھے ٹردا ہے تے یا کریم ہو تیری ہر ادا پہ ہے جان فدا مجھے ہر ادا نے مزا دیا سبحان اللہ میری سرکار دی نظر پے گئے پینڈو اگے کے جا رہے ہیں تے نالے کعبے دا طواف پیا کردا ہے تے نالے کہندے یا کریم ہو ਪੜ੍ਹ ਸੀ ਆਂਦਾ ਜੀ ਮੇਰਾ ਕਾਹਦਾ ਹਿਸਾਬ ਲੈਣਾ
فرمایا میرا رب آندا میں تیرے جرماں تے بدیاں تے گناہاں دا حساب لواں گا تیرے عملاں دا تے پیچھے ہو کے آندا پھر میں بھی حساب لواں گا سبحان اللہ حضور فرمایا مسکرا کے ساتھ اے بندہ تو کی حساب لوے گا آندا میں بھی رب دے جے رب میرے جرماں دا حساب لوے گا تے میں او دی رحمت دا حساب لواں گا تے پوچھا گا دس میرے گناہ جو تھے کہ تیری رحمت چوں سبحان اللہ میں رب نوں آکھاں گا دس میرے گناہ زیادہ نے تیری سرکار فرمائے میرا رب تیرے کول حساب لوے گا عاشق ہاں میں وی لواں گا عشق کردا سدا اپنی مرضی دے کمرے مینارے ہیں صحابہ گر چاند محمد ہے تو ستارے ہیں صحابہ سنی کو دل و جان سے پیارے ہیں صحابہ ہم فخر سے کہتے ہیں ہمارے ہیں صحابہ اللہ عمل کی توفیق عطا فرمائے